کریم آقا دیا 4 بیٹیاں نے یاد رکھو اور انہاں چواں وچوں جناب والا 2 جڑیاں نے انہاں دا نکاح حضرت عثمان غنی نال ہویا تو بہر کہ مسلمان بھائیو بیان کرنا چاہتا ہوں جس نے حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ آپ کا نکاح حضرت عثمان غنی نال ہو گیا کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اے دمال جنہ دا نام حضرت عثمان غنی ہے دین اسلام دیا گلاں کرنا پہنے لیکن مکہ دیا کافرانو اے بڑا ہی برا لگدا ہے اے چنگا کام نہیں لگدا کئی لوگ جڑے نے دارہ اسلام دے اندر آ رہے ہیں کئی لوگ جڑے نے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے اے نا کافرانے طرح طرح دیاں زیتاں دینیاں شروع کی دیاں حتیٰ کہ اللہ دے حبیب نے فرمایا اے عثمان تسی ہجرت کر جا کدھر ہجرت کر جائیے کریم آقا نے اشارہ فرمایا آپ ادھر اشارے دی طرف ہی چلے گئے نے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اس غلام دے نال 11 مرد تے 5 عورتاں نے آپ بندرگاہ تے پہنچے نے کشتیاں تیار نے آپ حبشہ دی طرف چلے گئے نے جس نے حبشہ چ پہنچے نے کافر دوڑے دوڑے بندرگاہ تے پہنچے نے کی ویندے نے کہ اے تے چلے گئے نے حبشہ تے چند الفاظ جڑے نے چند ایام رہے چند لمحات رہے چند مہینے رہے خبر پھیل گئی مکہ دے لوگ تے مسلمان ہو گئے نے آپ جب واپس آئے نے کیا مکہ دے حالات تے جڑے نے پہلے نالوں بھی جڑے نے گئے خراب نے مکہ دے مسلماناں دے بڑے ظلم ستم جڑے نے کیتے جا رہے نے پہلے کہ مسلمان بھائیو کریم آقا نے فرمایا پھر واپس چلے جاؤ آپ حبشہ دی طرف چلے گئے نے حضرت رقیہ نال نے حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ آپ دے نال آپ نے 2 ہجرتاں فرمائیاں نے پہلی ہجرت بھی حبشہ دی طرف ہے دوسری ہجرت بھی حبشہ دی طرف ہے اے مسلمان بھائیوں کو عثمان غنی کچھ جڑا بے کے ایام گزارنے تو بعد آپ جڑا گشت مدینے پا کے آگے نے اینے تو جناب والا حضرت رقیہ رضی اللہ تعالی عنہ آپ دا وصال مبارک ہو جانا وے جلو آپ دا وصال ہوندا ہے اللہ دے حکم دے نال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا آپ دا نکاح جڑا حضرت عثمان غنی نال کیتا یکے بعد دیگر 2 صاحبزادیاں کریم آقا صلی اللہ علیہ وسلم دیاں جڑیاں نے عثمان غنی دے نکاح دے اندر اس کو تو آپ نو کہنے ذوالنورین دا معنی بندہ 2 نوراں والا او لوکی تے نبی نو نور نہیں من دے تے غلام جے جڑا 2 نوراں والا اے تے غلام جے اے تے غلام دے جڑا 2 اے تے غلام دے جڑا 2 نوراں والا پھر کہنا پوے گا تو ہے اینے نور تیرا سب گھرانا نور کا جزاک اللہ تو ہے اینے نور تیرا سب گھرانا نور کا تو ہے نور تیری نسل پاک میں
اسلام دی خاطر بڑیاں مارا کھادیاں نے کدھر عثمان غنی مارا کھا رہے ہیں کدھر جناب والا تپتے ہوئے صحرات بلال نو لٹایا جا رہا ہے بنو امیہ دا غلام بنو امیہ کی کر رہا ہے جدو دوپہر تپ جاندے نے آؤ مسلمان بھائیو ادھر حضرت عثمان غنی دا چاچا درخت نال بن کے مار رہا ہے کہندا محمد دا کلمہ چھڑ دے ادھر جناب حضرت بلال نو تپتے ہوئے صحرات لٹا کے بہت بڑا پتھر سینے تے رکھ دیتا جاندا ہے بنو امیہ بھی یہی کہندا ہے محمد دا کلمہ چھڑ دے لیکن اے نوجوان کی کہندے نے عشق کرنا سدا اپنی مرضی دے کم عشق کرنا سدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے چاندہ چکا دینا وہ عاشق دا سر وہ جتھے چاندہ چکا دینا وہ عاشق دا سر نہ کعبہ دینا کربلا ویرا وہ جتھے چاندہ جیت چاندہ چکا دینا وہ عاشق دا سر نہ کعبہ دینا کربلا ویرا آؤ مسلمان بھائیو مدینے باغ دے اندر آ گئے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ اپنا کاروبار شروع کیتا زمین کاروبار شروع کیتا ہے اللہ نے کرم کیتا کاروبار چمک گیا ہے آپ نے قرینے رکھ لینے آپ نے ملازم رکھ لینے ملازم کم کر دینے آپ بدعا دے چہرے دی زیارت کر لینے آپ جڑا بس بدو حال نوری نوری مکھڑے دی زیارت کر لینے وہ میٹھے میٹھے بول سن لینے کیڑے میٹھے میٹھے بول کسی عاشق نے آگیا لے وہ میٹھے میٹھے سونے تیرے بول کمرے بالیا بولو نا یار سارے لب گولو میٹھے میٹھے سونے تیرے بول کمرے میٹھے میٹھے سونے تیرے بال کملی والیا آنسیاں دے کاج لیلا بول کملے والیا آنسیاں دے کاج لیلا بول کملے والیا آنسیاں دے کاج لیلا بول کملے والیا آؤ مسلمان بھائیو مسجد نبوی دی زمین حریق دے دین والے دا نام عثمان غنی جے جنوں ذوالنوران کہندے نے وہ بھی عثمان غنی جے دین اسلام دی خاطر بڑیاں بڑیاں قربانیاں دین والے دا نام عثمان غنی جے آؤ مسلمان بھائیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت قحط سالی آگی سارے لوگ حضرت ابو بکر صدیق دی بارگاہ وچ یا امیر المومنین قحط سالی آ گئی ہے بھوکھیاں کچھ کرو حضرت ابو بکر صدیق نے آکھیا صبر کرو کیونکہ اللہ صبر کرنے والےاں دے نال ان اللہ مع الصابرین اللہ صبر کرنے والے دے نال مسلمان بھائیو انہاں لوگاں نے باویلا نہیں کیتا ایتھوں ملک شام تو ذرا توجہ کریا جے ملک شام تو 100 اونٹ لدیا ہویا حضرت عثمان غنی دا جناب والا مکے دے اندر داخل ہوندا وے آؤ مسلمان بھائیو جس مکے دے اندر جناب والا 100 اونٹ ہوندا وے دیگر جناب لوگ داخل ہو گئے نے جزاک اللہ دیگر لوگ جناب والا داخل ہو گئے نے
اے جناب والا وپاری نے کوئی کہندا میں 4 گنا نفع دیاں گا عثمان مال مینوں دے دے کوئی کہندا میں 4 گنا نفع دیاں گا مال مینوں دے دے حضرت عثمان غنی نے کی آکھیا او وپاریو اج عثمان نے 4 گنا نفع نہیں لینا بلکہ عثمان نے 10 گنا نفع لینا عثمان نے 4 گنا نہیں 10 گنا نفع لینا ہے اے وپاری کہندے نے اسی تے اتنا نفع نہیں دے سکدے عثمان سانو بہا دے سہی کیڑا 10 گنا تینوں نفع دے گا حضرت عثمان غنی نے آکھیا او لوگو او میرا رب جے وقت اولا شریک جے او جڑا او دی بارگاہ وچ خرچ چھڑے گا رب نو 10 گنا نفع دے گا آپ نے آکھا لوگو آ جاؤ مسکینوں آ جاؤ محتاجوں آ جاؤ جدے کا رزق نہیں آ جاؤ آج عثمان 100 اونٹ اللہ دی راہ وچ قربان کر لے گا آؤ مسلمان بھائیو دسنا جاننا کون عثمان مسجد نبی دا ماحول کریم کا منبر تے بیٹھے ہوئے نے صحابہ کرام بھی سامنے نے آپ بیان کر رہے ہیں وہ تھے ایک کنواں جدا نام بیروما ہے اے دا مالک یہودی ہے باقی پانی کھارا ہے اے یہودی مسلمانوں پانی کوئی نہیں بھرن دیندا جو بھی مسلمان جاندے نے اے چھڑک دیندا ہے مسلمان واپس آ جاندے نے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم منبر دے تے جلوہ فرماتے نے اللہ دے حبیب نے فرمایا اور کوئی انج دا بھی بندہ ہے جڑا پانی دا انتظام کر لے پانی دا انتظام کر لے حضرت عثمان غنی فوراً اٹھے نے اٹھ کر یہودی نو ملے نے یہودی دے نال مذاکرات کیتے نے انہیں آکھیا میں 12,000 درہم لواں گا ایک دن کنواں تیرا ہوے گا ایک دن میرا ہوے گا حضرت عثمان غنی نے 12,000 منہ بولی رقم دے کے کریم آقا دی بارگاہ دے وچ آ گئے نے آقا سونیا یا رسول اللہ یا حبیب اللہ میں کم کر آیا ہاں اللہ تعالیٰ دے حبیب نے فرمایا او لوگو او میرے غلاموں او جنہ جلدی نوجوان ویکھنا ہوئے اج میرے عثمان نو ویکھ لو او جنہ جلدی نوجوان ویکھنا ہوئے اج میرے عثمان نو ویلے مسلمان بھائیو کی ہویا مسلماناں نے 2 دن دا پانی بھرنا شروع کر دیتا وے جدوں 2 دن مسلماناں دی باری آوندی ہے تے اے جڑا یہودی ہے نے یہودیاں کولوں اے نا کافراں کولوں ڈبل معاوضہ لینا شروع کر دیتا حضرت عثمان غنی نے جس نے ویکھیا یہودیاں دے حالات مارے نے حضرت عثمان غنی نے کی فرمایا او یہودیاں تسی بھی آ جاؤ تسی بھی پانی بھر لو اور مسلمان بھی پانی بھر رہے ہیں اور یہودی بھی پانی بھر رہے ہیں دوسرا جدو دن آندا وے کوئی بھی اس کنویں تے پانی بھرن نہیں جاندا کوئی بھی پانی بھرن نہیں جاندا ایک حضرت عثمان غنی دوبارہ دے کول گئے نے آکھیا تیرا کاروبار ٹھپ ہو گیا ہے تو باقی دا بھی کنواں مینوں دے دے 8,000 درہم دا منہ بولی رقم طے ہویا وے باقی دا بھی کنواں خرید کے حضرت عثمان غنی نے وقف کر چھڑیا ہے اے ہوئی عثمان غنی نے کریم آقا صلی اللہ تعالی وسلم نے اے نہیں فرمایا عثمان تو کنواں خرید اے عثمان تو کنواں خرید بلکہ وجہ کی ہے ثواب کی ہے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے نقش قدم تے چلن دا آپ دے حکم دی ابتدا کرنے دا جذبہ صحابہ کرام دے وچ گھٹ گھٹ بھریا آیا وے اجے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا بیان مکمل نہیں ہویا حضرت عثمان غنی نے عمل بھی کر دیتا ہے وجہ کی ہے تسبیح پھری تیرا دل
پھرے کی لینا تسبیح پڑھ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے چلے کٹے پر کچھ نہ کٹیا کی لینا چلے بڑھ کے بنا جاگ دے دودھ جم دے لگی پاویں لال گویں کڑ کڑ کے ادب مصطفی کدھر حضرت ابوبکر صدیق ادب مصطفی کرتے نظر آتے ہیں کدھر جناب والا عمر پاک ادب مصطفی کرتے نظر آتے ہیں کدھر عثمان غنی نظر آتے ہیں کدھر علی پاک آتے ہیں کون علی پاک آؤ گل کرنا چاہنا علی یوم غدیر دا موقع بھی ہے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے مقام دے مولا کائنات دا اے حد بڑھ کے فرمایا من قلت مولا وعلی جن مولا اے لوگوں سن لا جدا جدا میں مولا ہوتا ہے علی مولا جدا جدا میں مولا ہوتا ہے علی مولا مومن دے منافق دی پہچان کرنی ہوئے تے ذکر علی چھیڑ لو آج لوگ کی کہنے نے کہ مولا بس ہوئے مولا بس ہوئے مولا بس ہوئے میں کیا کہا کہ میں اس مصطفیٰ دا کلمہ پڑھیا ہوئے جڑا جدوں بھی بول دائے خدا دی قسم سچ بول رہے یا جنہیں تسی بیٹھے سبحان اللہ بڑی مٹھی ہے اندر علم دی باہر جائے باہر علم دی اندر آئے تاکہ جنہیں تھوڑے تھوڑے سو گئے نے انہ دی جاگ آ جائے فرمایا کہ جدا جدا میں مولا جدا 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 میں مولا پتہ لگیا کہ اللہ دے حبیب بھی مولا نے اللہ دے حبیب بھی مولا نے مولا دمانی ہوندہ دین والا آؤ لوگی کہندے نے کہ ڈریکٹ اللہ نبی کی دیندہ خدا دی قسم ہے سانو زندگی دیتی نبی پاک نے دیتی اے ہاتھ ملیا نبی پاک دا صدقہ اے زبان ملی نبی پاک دا صدقہ اے ہاتھ ملی نبی پاک دا صدقہ اور پیار ملے میں مصطفیٰ دا صدقہ اے جہان ملیا مصطفیٰ دا صدقہ خدا دی قسم ہے اور رب ملیا جے کہ مصطفیٰ دا صدقہ ملیا مدے کوئی آنے آکھے اللہ اللہ وہ کسے شعر نے تھے اے بھی کہہ دیتا اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے اور اللہ اللہ کرنے سے اللہ نہ ملے اور اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں جنہ جنہ کریم آقا نے منال وفا کی دیئے جنہ جنہ بھی کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے نال وفا کی دیئے اللہ تعالیٰ نے انہوں نے بلند مرتبہ عطا کیتا ہے اس جہاں میں جویزتان ہے اس جہاں میں جویزتان ہے کیسیاں اسان علامہ اقبال نے فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں کیا وہ چیز ہے لوگوں او یہ جہاں
لوگ جہاں پیچھے مر جاندے نے کسے دے مکان پیچھے مر جاندے نے کسے دی گڈی پیچھے مر جاندے نے جڑا تو کیمرہ گمایا جے دیکھنا چاہنا وا کون کون پڑھنا چاہتا ہے یہ جہاں کیا چیز ہے لوگوں یہ جہاں کیا چیز ہے لوگوں لوہو قلم تیرے ہیں جہاں کیا چیز ہے جہاں کیا چیز ہے اور لوگوں لوہو قلم تیرے ہیں لوہو قلم تیرے ہیں اس واسطے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال اندا پیار کرو کیویں دا پیار ابو بکر نے کیتا ہے کیویں دا پیار عثمان غنی نے کیتا ہے کیویں دا پیار عمر پاک نے کیتا ہے کیویں دا پیار علی پاک نے کیتا ہے اینا لوگاں نوں کریم آقا صلی اللہ علیہ وسلم تو بغیر تو چین بھی نہیں ملدا کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دا جنی دیر چہرہ نہیں ویکھدے جنی دیر زیارت نہیں ویکھدے پوچھو نا بلال کو بلال کیا تینوں درد نہیں سی ہوندی جدوں بنو امیہ طرح طرح دیاں سختیاں دیندا سی طرح طرح دیاں مصیبتاں دیندا سی بلال تینوں درد نہیں سی ہوندی کدی تیرے گلے وچ رسی پا کے تینوں گھسیٹیا جاندا کدی تیری زبان دے اوتے دھوپ دے کولے رکھے جاندے کدی جڑا تتی ٹھہرا دے تتی ریت تے لٹایا جاندا کدی کولیاں دے لٹایا جاندا بلال دس تے صحیح کیا تیرے اندر کڑی پاور تینوں درد نہیں سی ہوندی کیا تینوں درد نہیں سی ہوندی تو بلال یہ کیا ہوئے گا عشق کردا صدا اپنی مرضی دے کم او عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کو راوے خدا جتھے چاندہ جھکا دیندا عاشق دا سر نہ کعبہ دے نا کربلا ویکھدا صحابہ کرام آندے نے کہ جس لے اسی ودھا دا نوری مکھڑا ویکھ لیندے سن سانوں وہ تکلیفاں اونجی بھول جاندیاں سانوں تکلیفاں اونجی او تے نوری مکھڑا ویکھ کے تکلیفاں بھلاندے ہن تے ہن کی کریے ویکھن والی اکھ چاہیے ہے ہن یا رسول اللہ عشق نال محبت نال کہہ کے اے ذکر سن کے تے خدا دی قسم ہے عاشق دیاں تکلیفاں بھول جاندیاں نے اسی ایویں نہیں گلی کریا کچا بس تقریر مکمل ہو گئی ہے اسی ایویں نہیں گلی کریا کوچا جناب اسی آندے ہون جناب والا سارے دی زبان جڑی ہے بولے گی اے ریکارڈنگ اور یہ پوری دنیا دیکھ رہی ہے تسی بھی دل کرے دے قاری آصف رضا قادری یوٹیوب چینل کدی دل کرے سرچ کرے جے بڑا کچھ ملے گا ہر کوئی اپنے آپ نو جڑا وے اس مد اندر لے کے آوے تیرا کھاواں میں تیرے ہی یا رسول میں ویکھنا چاہنا ہوں شعیب بھائی کیمرہ گھماؤ ویکھنا چاہنا ہوں کیڑا نبی دا صدقہ کھان والا ہے الحمدللہ میرا گوانے اسی سارے نبی پاک دا صدقہ کھانے ہیں جڑا نبی دا کھاوے پھر نبی دا ہی گاندا جے اس وقت یار سارے گاؤ گونج پہ جے تیرا کھاواں میں تیرے ہی گیت گاواں یا رسول اللہ پاویں پٹرول دی قیمت ود جائے پاویں پٹرول دی قیمت گھٹ جائے پاویں کیوں دی قیمت 600 دی بجائے 1000 ہو جائے تے پاویں 50 روپے ہو جائے جیڑا عاشق ہے ادھر تے توجہ ہی نہیں کردا او دی نگاہ گنبد خضرا دی طرف لگ جاندی ہے او کہندا میرا لنگر مدینے ہونا ہے
بنی اسرائیل آندے ہن ساڈا لنگر من سلوا سمانا دونا ہے انہاں دا توکل ایڈا سی من سلوائے گا ساڈا توکل ہے رب دے گا مصطفیٰ دا صدقہ دے گا تے گونج پہ جے سارے بولو تیرا کھاواں میں تیرے ہی تے کھاواں یا تیرا کھاواں تیرا کھاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ اللہ تعالیٰ تہاڈی میری حاضری اپنی پاک بارگاہ قبول فرمائے جو سنیا اللہ عمل کی توفیق عطا فرمائے